قربانیاں دفن ہو گئی نے او تے ہو گئی نے ہن محمد دے میلاد دا صدقہ ہن تیاں زحمت نہیں بلکہ تیاں رحمت بن جان گیاں سبحان اللہ تیاں رحمت نہیں تیاں تے رحمت بن جان گیاں اج بھی اگر بابا رات نو لیٹ آوے تے دروازہ کھٹکھٹاوے تے اٹھ کے تھی کھول دی سبحان اللہ تیاں دیاں بابیاں نال محبتاں ہی بڑیاں تے اج جے نو عزت لے کے دتی ہے تے میرے پاک نبی لے کے دتی سبحان اللہ اج کوئی ٹرینڈ چل رہا ہے کوئی آندی میرا ہم کو برابر کے حقوق چاہیے میں کہ عقل دیے نہیں اس لجپال نبی تے درود پڑھیا کر جن تینوں اللہ کو عزت لے کے دتی سبحان اللہ پیر نصیر الدین نصیر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے قدر دے متعلق ایک شعر لکھیا آنکھوں تے پیش کرو سبحان اللہ پیر نصیر الدین فرماندے نے بے قدراں کچھ قدر نہ کیتی بے قدراں کچھ قدر نہ کیتی اساں کیتی خوب تسلی بک بک رونا اوے گلیاں سانو اوے ویکھ حویلی کلی او کچھ نصیر اساں جد کیتا اینا واسطے بھی ہے جڑے اپنے ماپیاں دی قدر نہیں کر دے اج ویلا ماپیاں دی قدر کر لو اج ویلا باپ دے خدمی لگ جا ماں دی خدمت کر لائے نہیں تے او ویلا آئے گا جدو تیرے پیو دا سایہ تیرے سر تے چکیا جائے گا میں کئی نوجوان گلیاں چ بک بک روندے ویکھے مینوں آندے نے شاہ جی پاویں جنجدا بھی سی ابا ابا سی اج سانو کوئی چپ کراؤن والا نہیں یار آندے نے تسلی دے کے ٹر جاندے نے پیر صاحب کی کہندے نے کہ کچھ نصیر اساں جد کیتا پوچھو نا بابیاں نو پوچھو اس نوجوان نو جنوں رات نو پوچھن والا بابا ویڑے وچ نظر نہیں آندا آندا مینوں ویڑا کھان نو آندا ہے پیر صاحب کی لکھ دے نے کچھ نصیر اساں جد کیتا کچھ نصیر اساں جد کیتا کچھ نصیر اساں جد کیتا ایتھے پہ جانی ہر تھلی ہو سبحان اللہ اللہ یا رسول لبیک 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 یا رسول اللہ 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 بس کریے آقا سبحان اللہ
کوچ نصیر اساں جد کیتا اتھے پہ جانی ہڑ تھلی ہوں واقعی ہڑ تھلی پہ جاندی ہے جدوں گھر بابا نہ پوچھے اترا کتوں آیا ہے ہاں پھر وہ نوجوان آندا مینوں گھر کھان نوں ہوندا اجے قدر کر لو انہاں ماپیاں ایتھے او دن آوے گا جدوں تینوں بڑی قدر ہوئے گی بھی پاک نے فرمایا کہ والد جنت دا بو آئے تے ماں جنت ہے